وہ نسخے نو لکھن والا خدا ہے، پہنچان والا مصطفیٰ ہے، بچان والا علی اور اولاد مرتضیٰ۔ قسم خدا پاک دی اس گھر دا صرف جرم اتنا ہے، یہ دین دے محافظ نہیں۔ بندے چاہتے نے ساڑھے تے سختی کر رہے ہیں، اسی تے شراب پینے ہیں، اسی تے بچے نے گھٹی شراب دی دین دے ہیں، انہاں سعیداں کے نمک ہم شروع کر لے شراب نہ پیو۔ اے ویر اس گھر نہ بیٹی تہمت اسی قتل کر کے دب دیں گے، نہ کہ نہیں بیٹیاں دبو نہیں، یہ تے رحمت ہے۔ بندے لٹ کے کھاندے نے، ڈاکو نے، انہاں کے دسے لٹ کے کھانا انسانیت نہیں، اپنی حلال کمائی جو بچا کے غریب نو دو انسانیت۔ اے قصور اس گھر دا اور کی قصور انہاں، اے چاندے آن خدا دے بندے بچ جان، جہنم نہ چلے جان۔ خدا لعنت کرے ذل جوشن پہ۔ میرے تو پہلے چاندیہ صاحب پڑھ رہے ہیں، جس لئے ملعون آئے نا تو مظلوم کربلا سنوے کہ انہا للہ پڑھے، اکھاں چترو آگئے، بے غیرت تنزن آتے ہیں، ڈر گیا موت تو رول ڈاک پہ، فرمایا او ملعون موت تو میرا اصغر نہیں ڈریا تھا، میں کیوں ڈرائیں گا، روندہ کیوں، فرمایا میں تیری عاقبت رو رہے تھا۔ اتنا بڑا حکیم کون ہوئے گا؟ مریض ہسپتال تو باہر مر جائے نا تو ڈاکٹر نے بیٹا دکھ نہیں ہوتا، کلینہ کہا کہ مر جائے تو افسوس لگتا ہے، اور میں دنوں ملعون میں تیری عاقبت رو رہا ہوں، او بے غیرت میں تے بندیاں نو جہنم تو بچا کے جنت لے جا، تو میرے بو اگے آ کے جہنم جا رہے ہیں، میرے سامنے آ کے لانتیا میرے خون ہاتھ رنگین کر کے تو جہنم چلا جائے۔ اتنا بڑا کون ہے مخلص خدا دی مخلوق نہ؟ تسی کربلا جاؤ، وہ جتھے مظلوم کربلا دا مکالمہ ہے عمر ابن سعد نام، وہ جگہ موجود ہے، 9 لکھ دے سامنے 3 دن دا تسا کھلو کے پیدا ہے، آئیے بھی میرے قتل تو باز آ جاؤ میں توڑی جنت آزام ہے۔ اتنا بڑا کریم کون ہوئے گا، اتنا بڑا خیر خواہ کون ہوئے گا؟ میرا سنی بھائی اے جرم اس گھر دا، قسم بخدا نہ دور کوئی جرم نہیں، انسانیت دی بقا چاندے، مخلوق خدا دا جہنم برداشت نہیں کر رہے، اگلے بٹے مار رہے ہیں، قتل کر رہے ہیں، 4 سال دی معصومہ بددعا نہیں کر رہے، ایک تماچا مار دے، دوجہ مار دے، برداشت کر رہے، ورنہ سالے نبی دی اٹھنی دا بچہ بددعا کرے تے اللہ پوری قوم غرق کر دے، تے جے اصغر دی بہن ایک واری بددعا چاہے۔ اس دین نو بچاندے بچاندے پتر بھی رول گئے، علی دیاں دہیاں بھی رول گئے۔ جس بی بی پاک دی شہادت واسطے تسی بیٹھے ہو شاہ وین کرے تے سرو گئے، وہ میں کیوں وین کرنا ہے؟ کیڑی گل ہے جڑی تسی نہیں سنی؟ اتنا مارے مسلمانہ اس سیدادی نے، آل محمد دے افراد نو سارے نو مارے مولانا، 2 ہستیاں نو چوکھا مارے، 2 ہستیاں نو زیادہ مارے، ایک مرد ہے ایک مستور ہے، ویسے سارے نو مارے نے چوکھا 2 نو مارے نے، مردہ چو جناب عباس نو زیادہ مارے، مستورہ چو 18 بھیراما دی بہن نو زیادہ مارے۔ میں صدقی ہوں جنہ دی ہائے نکلی یہ جملہ کی میں برداشت کرو گے، جناب عباس دے ہاتھ وڈ کے مارے نے، آلیہ دے ہاتھ بند کے مارے، او میں صدقی ہوں، او میں صدقی ہوں، بخدا انہوں نے بہت مارے، جس نو جناب عباس نو مارے نے حسین ام البنین گئی ہے کربلا زیارت، فرمیندے نے اگر بیٹا میں لے چلو ایک واری کرو، میں اپنے اتر دی قبر ویکھا، سب تو پہلے مظلوم کربلا دی قبر تھے، 10 رہے نے دادی اے بابے جان دی قبر ہے، چم رہی ہے بوسے لے رہی، اے حبیب ابن مظاہر دی قبر ہے، فرمیندے علی اکبر، فرمیندے نے پیران پاس ہے، اصغر فرمائے بابے دے سینے تے رکھ دیتے ہو، سارے اندھی قبروں نے سلام کر کے با وفا دی با وفا فرمیندے نے میں نباز دی قبر،
قسم با خدا نال لے کے ٹرے نے بنا ہی کمزور ہو گئی فرماندے نے عباس دی قبر آ گئی کتھے نہیں میں غازی عباس دی قبر فرماندے دادی ہے میں نہیں میں انہاں ہاتھوں تے پال دی رہی ہاں میرا شیر پیو دا شیر پتر میرے غازی دا ایڈا وڈا کر یہ تے کسی بچے دی قبر ہے لوگ کہتے ہیں اتنا ماریا نہیں ہو رہا میں صدقے ہوں جناب عباس نو اتنا ماریا نے علی اصغر جتنی قبر عالیہ نو کتنا ماریا نے 2.25 سال بعد مدینے واپس آئی سکا پھرا محمد حنفیہ پوچھ دے رہے فضا انہاں چو زینب کے لیے قسم با خدا اتنا ماریا نے 2.25 سال دے بعد سکا پھرا نہیں پہچان فضا پہ دس دی حنفیہ من لے اے علی دی وڈی دی اے علی دی چھوٹی دی پھر ٹر دی نانے دی قبر تے آگئی نانا دیدہ سلام نانا مبارک ہوئے دین بچ گیا نانا میں توڑی محنت بچائیں ہوں چلو سنبھل کے جملہ سنو تے میں ایک سنبھل کے جملہ کھا نانا دعوت ذوالشیرہ شہر مکہ کفار و مشرقین دے شہر تو سکھلو کیا کہ نہ کوئی ہے میری مدد کرے میرے بابے علی حامی بھری آئی نا انا ناصروں کا یا رسول اللہ نانا پھر میرے پیو توڑی مدد کیتی ہے بدریچ میرا پیو لڑے ہے احدیچ میرے پیو تلوار چلائی خندق خیبر ہونا ہے دعوت ذوالشیرہ تو لے کے نانا فتح مکہ تک 3.5 سال بن گئے قبر تے ہتھ رکھ کے دی من تیری قسم ہے 3.5 سالانچ میرے پیو اپنا ایک بھی ذاتی دشمن نہیں مارے یا توڑے دشمن یا خدا دے مارے ہاں بیٹا علیہ کیوں اتنی گل سنا رہے فرمائے نانا تیری قسم ہے 3.5 سال پیو علی دی تلوار دے بدلے زینب چھتیاں شہرہ تیری آئے تو میں قربان ہوا نانا بڑا ماریا نانا بندیاں اتنا تیرے پترہ نو نہیں ماریا جتنا تیریاں دیاں نو ماریا قسم با خدا کھلو کے بدلنا کی ہوندائی راتی مسیطاں چلان کر دیتے کل جنہوں تے بدر دے بدلے لینے تیاریاں کل ہو دیاں کل گزرنا جے حرام زادے چھتاں تے وٹے جوڑ کے بہ جاندے کلے جے مونو ہم دینے کی گندہ گل ہاتھ بدے نے اسی تیرے ڈر تو پڑھنے ماتم واسے بندے نہیں ہیں ماتمیاں ہوں انہیں اس واسطے حت مننے نے اسی جتنے رج کے وٹے ماریے گو روکن جو یہ نہ یہ پھر پوچھ دیان بے غیرت او فاتح احدی دی کے لیے او جس بدری ساڑھا پیو دادا او کون اے پھر آرام زادے دس لیان ہو جنہوں ٹورن دی جاج کوئی نہیں ہو ماتمیاں دا مجمع میں ماتمیاں تو معافی مانگ کے جملہ کھاں پھر چوکھا مار دیاں علی دی دھینوں او میں صدقی ہوں جلالیاں لغازی تیری وفات ہوں جلے چوکھے وٹے آلیاں لگ دیاں نا پھر سین رکئی آگے بات کیا دی میں وکھری دھی علی دیا او بندیاں میں نماروں میں زینب دے میں صدقی ہوں میں صدقی ہوں قبر تے ہتھ رکھ کے پیا دی نانا بندیاں اتنا تیرے پترانو نہیں ماریا جتنے تیریاں دہیاں نو ماریا اللہ اکبر نانا من توڑے تے بڑے مانا میں نکا جیا ذاکرہ امام حسین علیہ السلام بہت چھوٹا دیا میریاں بیٹیاں نو میرے تے بڑے مان انہوں نے ذہنی چیزی کی بہت بڑے شہری شادی کر دی چھوٹی کرنے بیٹیاں میں انہوں نے پاک کے پورے ملک کی ساڑھے پیو دی واقفیت ساڑھے تکرے بھی اوکھی بنے اسی علم آلہ گھر وے کہ بوہ کھڑکانے اسی ذاکر اقبال جاتی ہے انہوں نے ساڑھے تے چار کر لے اور میں نکا
ایہا جہا ذاکراں تے میریاں دھیاں نوں اتنا مان ہے جنہاں دا پیو ہی محمد مصطفیٰ میرا سنی بھائی مسلماناں دے بوئے کے کھلو کیا دیئے جدا کلمہ پڑھ دیو دے نا دے چادر ایک چادر دے دیو میں توڑے رسول میں صدقے ہوا میں صدقے لو نانا دین بچ گیا جے مبارک ہوئے جے نانا کدی پھر لوڑ پوے تو میں حاضر نانا پتر تیرے کربلا رہے گے نشان میں کلی تو پھر سلام کر کے آلیا ماں دی قبر آلائی پردیدار بیٹیاں بہنہ ماما توڑے واسطے جملہ ہے دھیاں ماما دیاں سہیلیاں دیاں جیڑا دکھ بھرانو نہیں دسنا پیونو نہیں دسنا ماما نو دسنا مجالس المنتظرین علیہ یہ جملہ لکھے ہے میں حیران ہویا اور دینی شیر خدا پیو دی شیر دل بیٹی چھتیاں شہران حوصلہ نہ ہارن والی شام جیسے محاذ نو بنا چادر فتح کرن والی بدماشاں کھلو کے پیو دے لہجے خطبے پڑھن والی ایک لمحہ میں پیرج لزش نہیں آئی ڈگمگا نہیں رہی دنیا حیران ہے اس روح پچ کون ہے یہ لہجے نال پہ بول دیئے نبی نے پوچھ دینے علی کتے پہ بول نانے دی قبر تکا دن حوصلے نالے یعنی اتھو ٹوری ہے نا ماں دی قبر آلے قسم خدا پاک دی چھتیاں شہران چ ننگے سال ٹورن آلی جلال پورا لیا ماں دی قبر تے پہنچ دے ڈگ پڑی قبر روحان لالا کیا دی اماں باہرہ دھی اجڑ گیا اماں باہرہ بندیاں من بڑا مارے محسوس کیتا جاندہ ہے مسائب محسوس کیتا جاندہ ہے اتھے ہاتھ رکھ کیا دی اماں 11 محرم دے بعد اماں میں سالار بن گئی آئی اماں جتھے حسین دی کمی ہے میں حسین بنی جتھے عباس دی لوڑ پئی ہے میں غازی بنی اماں تیری انو انو دلا سے میں دیتے تیری اندی انو تسلیاں میں دیتی اماں تیرے پتر ہوندے انتے میں تسلیاں دیتی اماں تیری قسم میں نہیں روئی اماں میرا دل کرتا ہے میں رو اماں میرے اندر دکھن دا پہاڑ اماں میں نگالا اماں دکھ ڈھیر سارے نے ایک نہیں بھولنا کیڑا عباس دا قاتل میرے خیمے آوے بہو دیر کھلوتا رہے کن کی غازی وال وال کے آفرین آفرین بھائی آفرین بھائی علی دیئے دیئے تیرے کرا دیئے عالم یام دی مدد تیرے اماں میں تیرے پیو دی دین بچان واسطے اپنے پیو دی ہر شے لٹائی لو اماں دو کم تسی میرے ذمہ لائیں دین بچانا حسین دی نسل بچانی اماں دوے بچ گئے دین بھی بچ گیا ہے تیرے پتران دی نسل بھی بچ گئے لو میرا آخری سلام اماں قبر بطول دی حل گئی بیٹا کتھے جائیں گی اماں میں اپنے وطن چلی جائیں وطن تیرا کیڑا وطن ہے اماں میرا وہی وطن ہے جتھے میری سکینہ کلی ہے آفرین بھائی میں حیران ہاں تیرے معیار تو بھائی علی دیئے دنیا تیرے ترازو پھر میں نا بیٹا نا شام نہ جائیں تیرا ایک باری جانا نہیں بھولنا پھر میں نہیں اماں میں وعدہ کر رہی کس نال معصومہ نال کدو کیتے ہی اماں جدنا رہائی ہوئی ہے نا زندان جو نکل کے سب تو پہلے اسی غریبان دے قبرستان اتھے اماں سی بڑے رونے ہیں اٹھل لگ گیا نا تے تڑپ دیا دی اماں میری قبر دا نشان مٹا دے میں پوچھا کیوں آمنہ لیا نسلم پتہ لگے نا اس آدھی قبر ہے پر میں نہیں اماں اگے تُسی زندان چاہو میں نہیں جائیں میرا ویر کول ہے ہوں تو تُسی مدینے ٹور جانا ہے میرے تے چھڑانا لئی کوئی نہیں اماں نشان مٹا جو مت توڑے بعد شمر نیزے لے کے میں اماں قاتلان دا شہر ہے میں کلیاں میرے نال تے ہے کوئی نہیں اتھے پھر میں دھی دی قبر تے ہاتھ رکھ کے وعدہ کیتا لے معصومہ کوئی مدینی ولے نہ ولے میں آویس وعدہ نبھان واسطے 5 سال بعد یا 2 سال بعد دوبارہ شام آئی جتھے آجالیہ دی قبر ہے اتھے سیدزادی دی شہادت ہو گئی
بچے بچے نو مضمون یاد نے درخت دیاں ٹانیاں نالو شبیر دے خون دے قطرے پٹے ٹانیاں نو ہان نہ لایا 3 بہن کیتے نے تیسرے بہن تے شہادت پہلا تے اچھا بہن کر کے دی حسین پکھی مر گئے بہن عجب دوجہ بہن کر کے دی نہیں بھول جاوے تیرا بھج دے گھوڑے تو کھلانا تیسرا بہن کر کے دی مانگنا دعا بہن دی مک جائے میں کوئی چوکھے دن زندہ رہنا ہے دوجی واری میں بدماشاں دے سامنے کی میں کھلونا ہے اتھے کوئی زبیر تمیمی آئی خدا اس تے لعنت کرے وہ دے ہتھی چجرے رسالت آئی لوہے دا سامان آئی وہ زخمی سیدادی دے سر تے اجرے رسالت رکھے ماتمیوں نہیں کھلو سکی علی دی دی گھن پئی مٹیاں تے فضا دا بھلا ہوئے اپنی چادر لا کے علی ہوتے دیتی اتھے آئیے باغ دے بار جتھے پیو پتر انتظار چ بیٹھے ہیں علی زین العابدین ویکھے دادی چادر کتے اماں میری کتے رن نہیں ہے ملک حبش دے رو کیا دی باکر اٹھا جلدی اجڑ گئے ماں مر گئی دردان دا قرآن 72 دا ماتم دار رت رونا لا امام جس بھرے باغ کھانا لجڑ دا بیکھے ماں دی سراندی آئے زخمی ماں دا سر سجاد جھولی چ رکھے ملک جی کوئی وین کیتے سجاد اگر کسی نے سمجھ آوے زندگی دا رون پھوپھی آلیہ دا سر زخمی جھولی چ رکھ کے سجاد آسمان الموں کر کے وین کیتے آسمان میں رنا ہوئے گا ایڈا ڈاڈا رو کے آسمان الموں کر کے دے لے میرا اللہ گواہ رہی سجاد آج یتیم ہونا آفرین و تیری ہائے جو صدقے میرا اللہ دا محرم میں یتیم آج میری ماں بھی مر گئی آج میرا بابا بھی مر گئی آج میرا سب کچھ مر گئی پھر غسل نہیں تیاریاں چے جائے انہوں غسلن دی ضرورت نہیں میت مرد ہے غسل مرد دیں پانی مرد دیں میت مستور دے غسل عورتاں دینی ہیں پانی عورتاں میری ماں دا جنازہ ہی میں بالکل یاد ہے اسی سارے گھر کے باہر نکل گئے انہوں نے کہا بوا بند کر لو صرف مستور اندر رہنا غسل دیو پانی دیو میرا سنی بھائی اسی کیوں رونے ہیں ساڑھے کل پوچھو اسی کیوں رونے ہیں قرآن دی من قسم میت مستور دے غسل بھی مستوراں پانی بھی مستوراں لیا قرآن میں سر تے رکھ دینا شام دا جنگل ہے فضا غسل دین دی آئی پیو تے پتر پانی بھر دیا پردے دے قریب کھلو کیا دیا دادی ہاتھ ودا میں سجادہ آفرین آپ دوجہ پاس آواز آن دی دادی میں باکر پانی لائیں غسل مکمل ہو گیا ہون ضرورت ہے کفن دی بہت سونا تو سر ہو لیا میں 2 یا 3 منٹ دا اطمینان کرنا الحمدللہ توڑے بہانے میری بھی عبادت ہو اللہ انہا آنسوانو سن قبر زادے راہ دے طور تے پیش جتنے آئے ہو شبیر دی اماں کسے نو خالی نہ ٹھولے میری سہر پاک اپنی جوڑی دا صدقہ تیرے ماتمی نے تیرے پترہ دے صدار دے انہاں گارا سی بی بی پاک انہاں ماں فرما دے امیر دی مرے یا دھی غریب دی سنی دی مرے یا دھی شیعہ دی آج بھی ساڑھے ملک کے رواج کفن اسی دھیاں نو پیکے دے یہ دین دا حکم نہیں شریعت دا حکم نہیں یہ ساڑھا معاشرتی رواج ہے اچھا رواج ہے اس انہوں قائم رکھو کفن دیتا کرو بیٹیاں نو دھیاں نو ساڑھے علاقے جب آکے ہوئی 5 بہرا ایک مہن دور پر نہیں گئی ماں پہ فوت ہو گئی بچی دی شادی دور ہو گئی موت آ گئی انہاں پھر بھیراون فون کی تو انہاں کہ چونکہ ان پہ کہ تسیوں تے توڑی بہن مر گئی رو اللہ پہ انہاں کہ رب دی رضا ہے پھر ایک دن وقت آنا ہی انہیں ایک مہربانی کرو سفر لمبا ہے کفن نسی دیں گے انتظار کرنا انہاں کہ جی دسے اسے واسطے حق تو اڈا ہے تسی آنکھوں تے سی دینے ورنہ ماں پیو دی جگہ تسی انہاں کہ جی نہیں اسی اپنا کفن دینے انہاں کہ رام نہ لاؤ 3 دی جائے 4 گھنٹے لگن تو اڈی مہن ہے توڑے تو بار بار اس کی میں دفن سکون نہ لا جو تسلی نہ اسی توڑا انتظار کرنا ہوں جلے ٹورن لگے تو روڑا پہ گیا محلے دے بندے کٹھے کی ہو رہا پتہ لگا کہ کفن نکا کے میں دینا ہے دو جا کے میں تری جائے سیانے بندے توڑے جے وچ پہ گئے نہ کیا نہ تماشا بناؤ نہ دنیا سناؤ ایکو بہنے تے کفن وڈے بھیرا دے جی دے سیر تے پیو دی پاکے
पंजे जाओ कफन निकलै जो आराम नाल दे के वापस आ। वो टुरन लगे तो सब तो छोटा बच्चा पढ़ता ही है 6वीं 7वीं और रोवे आखे नहीं मैं कफन देना। उन्होंने कहा बेटा तेरा बनता ही नहीं तू स्टूडेंट है वो कम करते नहीं जॉबा करते नहीं कहते नहीं मैं उदा मकरूज हाँ उदा कर्जा देना है। अज आखिरी मौका मेरी उदी मुलाकात अज दे बाद मुलाकात ही नहीं होगी। मैं पॉकेट मनी च दे लांगा खुदा वास्ते ना आखो मैंने खैर पा दे मैंने पुत्र समझ लैन मैंने बिरा ना समझ प्यू बन के मैंने खैर दे दे कि आदा जी कफन मैं ही देना तू क्यों देना आदा याद करो जदन मैं छोटा जाई ते मां मर गई ये साडी वड्डी बहन है सन ही नहीं पालदी रही है जिवें सकियां मावां पाल जलालपुर आले शाम दा जंगल कयामत दा मंजर 5 वारी फिजा पर्दे चो हाथ बाहर कढिया सज्जाद मैन मां दा कफन दे मुंह दे बाहर जंगलां टकरा मार के रात रोंदा दादा दी 18 फिरावां दी बहने बताइदा हनफिया लाया दादी मत कोई करबला चो आवे मत कोई अब्बास ले आवे कोई नहीं आया अखीर सज्जाद मुंह करबला वाले पासे फिरे मुंह करबला वाले पासे करके ऊंचा रो के प्यादा बाबा जल्दी आ बहन मर गई है जेड़ा मातमी नहीं जानदा करबला हुसैन दे सज्जे पासे नाल मसला अकबर सुता पे सज्जाद दवैन करबला गए जलालपुर आया करबला दी नगरी नु जलजला है कब्र शबीर दी फट गई है जख्मी हुसैन कब्र च बाहर आया पुत्र दे सीने ते हाथ रख के रो रो के प्यादे अकबर उठी छोड़ मेरा आशाम वजे मेरे नाने दी तस्वीर ओ मां मर गई आफरीन भाई आफरीन भाई आफरीन भाई बुकदी है मेरी मजलिस 2 या 3 मिनट का एक बैन होर सुनो कोई नहीं आया 15-20 मिनट गुजर गए हैं सज्जाद दियो ना कफन केड़ी गुरबत में पड़ा सज्जाद दी केड़ी छुपाऊं कोई नहीं आया शाम दा जंगल अखीर सज्जाद मातमियों मुंडे तू ओ अबाल आई जिस बात करबला तू लेके शाम तक दियां धूड़ा पईयां वो गर्दनू दबा पर्दे दे करीब करके ते दादी अम्मा नु आखियो अमीर प्यू दी धीए मैं गरीब प्यू दा पुत्रा मेरी गुरबत दी शिकायत ना करे कफन सज्जाद अपनी आवाज दिता मैं बहुत अरसा पहले अगर कोई मेरी पुरानी सीडी सुनो दे मैं पढ़दा रहा कफन अरशा तू आया ताबूत अरशा तू आया पुराने जन्नत आईया उधर दा मैं रिवायत पढ़नी कि मैं अपनी अकीदे नाल पढ़दा ही मैं यूरोप आई ते एक बच्चे मेरे ते सवाल की तो सके बाबा जी मैं थोड़ी मैं यूट्यूब ते सुनना ओखिरुली मोई अली दीदी शुक्र है कफन अरशा तू मैं कि नहीं बेटा उसे के तुसी ते पढ़े मैं कि मैं कनाए नाल पढ़े उसे के असी थे बुक्स कोई नहीं तारीख कोई नहीं साडे कोल असी ते यूरोप च रहने आ कफन अरशा तो नहीं आया ते किथों आया मैं कि सज्जाद अपने मुंडे दी आबाद उस बच्चे इहो जिहा सवाल कीता तोड़ा मातम बुलंद होवे सिवादा जे कफन अरशा तो नहीं आया सज्जाद दिते ताबूत किथों आया मैं कि बेटा ताबूत कोई नहीं उन्हें आख्या फिर मां दा मैयत किवें चाहे मैं कि जंगल चों 5 लकड़ियां कठियां कीतियां 18 फिरावां दी बहन दा जनाजा रख के प्यादे आण हुण दा सरा लईए तेरा मातम कबूल हो तेरा मातम कबूल अली दी आखिरी बहन सुनो खट्टी खटाई कबर जहर हो गई फिजा दी 5वां साल में सज्जाद नु रत रोंदे वेखे कसाई दे हाथ जानवर वेदा ही ते रोंदा ही भीड़ बाजार दी वेदा ही ते रोंदा ही पानी सामने आया ते रत रोंदा ही 5 साल सज्जाद फिजा दी आज पहली बारी चोखा रुन्ना वैसे ते काफी साल हो गए रत रोंदे आज ज्यादा रुन्ना मां दी मैयत सरांदी वेख इन रोंदा अखा नहीं खून दे समंदर बने हुए फिजा दी मैं करीब टुर गई मैं पैर न पिन मैं क्यों मेरे बादशाह दा पुत्र
بادشاہ تھوڑا حوصلہ کرو، غسل سونا ہو گیا، کفن بھی ہو گیا، وہ ویکھو کھٹی کھٹائی قبر ظاہر ہوگی جی میں دلاسے دائی دے فضا دیئے جی میں گلنا کیتی ہیں سجاد دی رات اور ودی آئی میں کہ بنیا رات رو کیا دن دادی آج میں وڈا غریب ہو گیا میں پوچھے کیری غربت یاد آئی نے رو کیا دے دادی کائنات نگاہ مار غریب دا ویڑا وے جنازہ غریب بندے بھی 4 بندے چاہنے 4 نوانتے وقت 2 مہینہ غریبہ میری موسنا ماں دا جنازہ 18 میرا مندی بہن باقر چھوٹے تو صدیف ہو رات میں تا پیارونا میں ماں دا میت کی میں چاڑے جلال پورا لیا میں ممبر دی قسمیں فضا سجاد دے پیر ناپ کیا دیئے میرے پیر دا بچڑا رات نہ رو اگلے پاوے پیو پتر چاؤ پچھلے میں کلیا چینی ادو فضا پہ جھک دی ادو انشد آواز ہے فضا حال نہ چاویں میدان نانا محمد تو جا آواز ہے میدہ بابا علیہ کریا آواز ہے میں مقرول حسن آگیا کوئی آدھے سجا پاوا میں جاسا کوئی آدھے میری ولایت پیچھے رولیے نالا پاوا میں جینا مقدیے میری مجلس ماتمیوں سارے پہ جھکتے آن یا بطول دی دید میت حل گئے سجادہ دن میں ڈٹھے میری ماں دے لب پہ حل دن میں کفن دا کپڑا ہٹائے کان لائے اولے اولے پیا دیوے سجاد نانو آگ حالے میرا میت نہ چاونا میں کہ اممہ سارے آگئے نے رنیت رو کے پیا دیئے او کیوں نہیں آیا او سن موت میری ماں امال بنی ندالالے او کیوں نہیں آیا ماتم حسین سگر شاہجوان والی